بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ فأعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ قال اللہ تبارک و تعالی فی مقام آخر وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔
جو لڑ لگیاں سو تر گئیاں، جو لڑ لگیاں سو تر گئیاں، تے پار سلامت گئیاں۔ جنہاں نے تابعداری کیتی او گناہگار نہ رہیاں، تے جڑیاں آپ آوارہ ہویاں، تے رول مویاں وچ جھاڑاں، او چوراں شیراں دے ہاتھ آئیاں، تے یا لقمہ بگہاڑاں۔ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید۔ بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین، امام الانبیاء خطیب الانبیاء، امامنا فی الدنیا امامنا فی الجنہ، پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دی اندر مینو تینو اپنے کار اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تسا احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڑی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمیر سنو سارے انوتا زندگی اس کو سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات، اللہ رب العزت دی کلام باغ جو دو مقامات نو میں احباب دے سامنے تلاوت کیتا ہے۔ اللہ رب العزت نے اس باب دا اعلان فرمایا ان لوگاں نو اللہ کو ڈر جانا چاہیے جڑے اللہ اس دے رسول دی حکمہ دی نافرمانی کردے نے، اونا دی اس معاملے دی وجہ کر کے کتے اللہ رب العزت دی طرفوں اونا دی اوپر کوئی عذاب یا کسی فتنے دی اندر مبتلا نہ کر دیتے جان۔ اور دوسرا کار اللہ پاک نے بیان فرمایا جڑا اللہ اس دے رسول دی اطاعت کرے گا، اللہ فرماندے نے میں اس نو نیک لوگاں دی رفاقت دیاں گا، مثال دے طور تے نبیاں دا ساتھ ملے گا، صدیقاں دا ساتھ، شہداء صالحین دا، اللہ فرماندے نے بڑا اچھا ساتھ ہے، میں انہاں لوگاں نو اس ساتھ دیاں گا جڑے لوگ اللہ دے رسول دی اطاعت و فرما برداری کریں گے۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل امتی یدخلون الجنہ الا من عبا، فرمایا لوگوں میری ساری امت جیڑی ہے نا وہ جنت اندر جائے گی، ساری امت جیڑی ہے وہ جنت اندر جائے گی، الا من عبا، مگر جن نے جنت اندر جان تو خود انکار کیتا۔ صحابہ اکرام بولے آقا جی وہ کیڑا بد نصیب ہوئے گا، بدبخت ہوئے گا کہ جڑا جنت اندر جان تو بھی انکار کر رہے ہے؟ محبوب نے فرمایا ہاں، من آتانی داخل الجنہ، جیڑا تا میرے کہے دے اوپر عمل کر گیا اور نو جنت مل جائے گی، ومن اسانی فقد آبا، جن نے میری گال سن کے پھر نہیں منی نافرمانی کی تھی انہیں جنت اندر جان تو انکار کر دیتا ہے۔ غور کرنا میرے ویر، توجہ کرنا، کچھ لوگ ایسے ہوں گے جنہاں نو کل قیامت دا دن ہوئے گا، این ترازو تول کے نا انہاں دے عمال نامہ دا وزن کر کے جنت اور دوزخ دا فیصلہ کیتا جائے گا۔ اللہ اکبر اللہ۔ مگر میں آج کچھ
ایسے لوگوں کا ذکر تیرے سامنے کرنا چاہنا جنہ دے متعلق پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم او ہستی رحمت للعالمین پیغمبر کہ جیڑے جناب غاراں دے اندر بھی جا کے اپنی امت دے حق اندر روندے رہے. پاک پیغمبر علیہ السلام اپنی امت نال پیار کرن والے محبت کرن والے مگر اونا دی زبان دے اطہر دے اندروں ایسے بدبخت لوگاں دا میں ذکر کرنا چاہنا جنہ دے بارے میرے پاک پیغمبر نے فرمایا کہ انہاں دا میرے نال کوئی تعلق نہیں. فرمایا کل قیامت دا دن ہوئے گا انج کر کے پاک پیغمبر حوض کوثر تے بیٹھے ہونگے لوگ آنگے انہاں وضو والے آزاد چمک رہے ہونگے نمازی ہونگے پاک پیغمبر اٹھنگے انہوں پانی پلان واسطے جامع کوثر لے مگر دیوار کھڑی ہو جائے گی درمیان دے اندر. پاک پیغمبر فرمان گے میری امت دے لوگ نے فرشتے ہو کیوں روک دیتا گیا ہے. پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتنی امت نال محبت کرنے والے مگر اندازہ کیجئے ان لوگاں دے متعلق کہ جنہ دے بارے میرے پاک پیغمبر نے دنیا تے کہہ چھڑیا کہ انہاں دا میرے نال کوئی تعلق نہیں. غور کرنا پہلا بندہ میں تیرے سامنے ذکر کرنا چاہنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دے نے غور کریاں سونیا توجہ کری میرے پاک پیغمبر دا فرمان صحیح جامع صغیر دے اندر حدیث نمبر 1037 نمبر تلاوت کرن لگا ہاں. میرے پاک پیغمبر فرما دے نے من ما لیس لہ فلیس منا فلیتبوا مقعدہ من النار. میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے ایک بندہ دعویٰ کرنے والا دعویٰ کر دے آپ میری چیز ہے اس چیز دا مالک میں مگر پاک پیغمبر فرما دینے اس شہد دا مالک نہیں ہے وہ کسی دی چیز دے نجائز قبضہ کرنا چاہتا ہے کسی دی چیز نو نجائز اپنے حق اندر لے کے آنا چاہتا ہے جبکہ مسلمان واسطے کی حکم میں فرمایا کل مسلمی علی المسلم حرام دمہ و مالہ و عرضہ. پاک پیغمبر دا فرمان صحیح مسلم دے اندر ہے. اللہ اکبر 6541 نمبر میں حدیث تلاوت کر رہے آجے. پاک پیغمبر فرمان دینے لوگو ایک مسلمان دا دوجے مسلمان تے مال حرام ہے ایک مسلمان دے دوسرے مسلمان تے خون حرام ہے ایک مسلمان دی دوسرے مسلمان تے عزت حرام ہے. پاک پیغمبر فرماندے نے کوئی کسے دی عزت نو اپنے واسطے حلال نہ سمجھے کوئی کسے دے مال نو اپنے واسطے حلال نہ سمجھے کوئی کسے دے خون نو اپنے واسطے حلال نہ سمجھے. اللہ اکبر جیڑا کام کرے گا وہ مسلمان نہیں ہے. المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ. فرمایا مسلمان اوئے جدے ہاتھ تے زبان کو لو دوسرا مسلمان بچے ہے. اگر ساڑھے ہاتھ تے زبان کو لو دوسرا مسلمان نہیں بچیا ساڑھی مسلمانی کسے کام دی نہیں جے. میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے تین چیزاں دا ہی رپھڑ پہندے. اللہ اکبر مال دا رولا پہندے زمین جائیداد دا رولا پہندے. اللہ اکبر غور کری سونے توجہ کری نا. میرے پاک پیغمبر فرمان دینے جیڑا بندہ دعویٰ کرے کسی ایسی چیز دے متعلق جیڑی اے دی نہیں ہے پاک پیغمبر فرمان دینے فَلَيْسَ مِنَّا او دا ساڑھے نال کوئی تعلق او ساڑھے نال دا نہیں. اللہ اکبر اللہ غور کیجئے میرے پاک پیغمبر علیہ السلام نے تیارا جنہ میرے مصطفیٰ نو پتھر مارے میرے نبی نے وہ بھی سینے نہ لا لینے
जिन्ना मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे रस्ते अंदर कंडे विछाए मेरे नबी ने ते उन्होंने भी सीने ना ला लिया है। जिन्ना मेरे पाक पैगंबर दे सहाबा नूं दुख दिते मेरे मुस्तफा ने ते उन्होंने भी सीने ना लाया है। अल्लाहु अकबर यार कितना बुरा इंसान है जिदे बारे मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने फलैसा मिन्ना फलैसा मिन्ना, इस बंदे नाल साडा कोई ताल्लुक नहीं जे, ये बंदा साडे विचों ही नहीं जे। अज दुनिया दे अंदर हेरा फेरी नाल गुजारा ते कर लेंगा मगर अल्लाह दी अदालत दे अंदर ते जवाब देना उथे कोई चलाकियां नहीं चलणगियां, उथे कोई होशियारियां कम नहीं आणगियां। अल्लाहु अकबर, अल्लाह दी कसम मेरे पाक पैगंबर दे सहाबा इकराम दी जिंदगी पढ़ना कई मिसालां मौजूद ने जदों हक दी गल आई है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे सहाबा अबू दाऊद अंदर हदीस है 3584 नंबर में रवायत तिलावत कर लगा वा। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम दी बीवी मेरी तेरी अम्मी सैयदा उम्मे सलमा रज़ी अल्लाह तआला अन्हा ओ बयान फरमांदियां ने मेरे पाक पैगंबर कोल दो बंदे आउंदे ने झगड़ा लेके आए ने सोहणिया आ जमीन मेरी है, दूजा कहंदा नहीं मेरी है। जमीन आवारा पई सी एवें। अल्लाहु अकबर, अल्लाह ना ओदे कोल कोई दलील है ना ही ओदे कोल कोई सबूत है। अल्लाहु अकबर, मेरे पाक पैगंबर दी अदालत अंदर मुकदमा आ गया है। कहने लगा सोहणिया जमीन मेरी है, दूसरा कहंदा नहीं जमीन मेरी है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने वेखिया इन्हां दोवां कोल दलील भी कोई नहीं ते गवाह भी कोई नहीं। पाक पैगंबर ने इन्हां दियां झगड़े गालियां गल्लां सुन के मेरे महबूब की फरमांदे ने इन्नमा अना बशरुन व इन्नमा तख्तसिमून इलैया वाला अल्लाह बाज़कुम अयकुनल हना बिहुज्जतिही मिन बाज़िन फ़अक़दी लहू अला नहविम मिम्मा अस्मऊ मिन्हु फ़मन क़ज़ैतु लहू मिन हक़्क़ि अख़ीहि शैयन फ़ला याख़ुज़ु मिन्हु शैयन इन्नमा अक़तउ लहू क़ितअतम मिनन नार इन्नमा अक़तउ लहू क़ितअतम मिनन नार। मेरे पाक पैगंबर फरमांदे ने मेरे सहाबा मैं भी तुहाडे वर्गा इंसान इन्नमा अना बशरुन, मैं भी इंसान मैं भी बशर व इन्नमा तख्तसिमून इलैया, तुसी अपने झगड़े मेरे को लेके आउंदे हो। तुहाडे विचों कुछ लोग ऐसे हुंदे ने जेड़े चरब ज़बान हुंदे ने, जुबान अंदर तेजी हुंदी है गल सुना नहीं जानदे ने। पाक पैगंबर फरमांदे ने ओ गल सुना के अपने हक अंदर फैसला करवा लेंदे ने, हालांकि ओ शह एदी नहीं है ओदा मालक नहीं है, अपने वीर दी शह अपने हक अंदर ले जांदे ने। पाक पैगंबर फरमांदे ने फला याख़ुज़ु मिन्हु शैयन, ओ ए ना समझे कि पाक पैगंबर ने ओ जमीन मैनू दे दी है। मेरे नबी फरमांदे ने ओ जमीन नहीं दी बल्कि इन्नमा अक़तउ लहू क़ितअतम मिनन नार, ओ जमीन दा टुकड़ा नहीं दिता बल्कि ओनू जहन्नम दी अग दा एक टुकड़ा दे दिता गया। ए ना समझे कि मैनू जनाब अदालत ने नोटिफिकेशन दे दिता है, जज ने मेरे हक अंदर फैसला कर दिता है तो मैं जमीन दा मालिक बन गया। पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने कायनात अंदर बसने वालों मेरे पाक पैगंबर दी जुबान विचों अल्फाज निकलते पे ने ओ बंदा जहन्नम दी अग दा मालिक है। जदों मेरे पाक पैगंबर ने गल कही ना मां उम्मे सलमा बयान फरमांदी ने फबकर रजुलान
اے دوویں بندے ٹائی مار کے رون لگ پیندے نے، دوویں بندے چیخن لگ پیندے نے۔ جڑا اگے کہندا سی زمین میری ہے، دوجا کہندا سی میری ہے۔ جڑا پہلا دعوے دار کہندا ویرا جا ساری زمین تو لے جا، دوسرا کہندا نہیں تو لے جا۔ اگے جھگڑا اس گل دا سی میری ہے میری ہے، ہن جھگڑا اے وے تیری ہے، او کہندا نہیں تیری ہے۔ اللہ اکبر، غور کر سونیا، توجہ کرنا، انہاں لوگاں نے منیا میرے مصطفیٰ دے فرمان نو، تاں تے اللہ خالق کائنات فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ۔ ایویں رب نے انہاں تے انعام نہیں کیتا، انہاں نو نبیاں تے صالحین تے صدیقاں دا ساتھ دیتا ہے۔ اجے سمجھ نہیں آئی یا تابعین تبا تابعین والانا۔ اللہ اکبر، اللہ۔ حضرت امام عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ، حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ جناب مدرسے پڑھ دینے۔ اللہ اکبر، اللہ مدرسیوں چھٹی ہوئی ہے، کافی لمبا سفر کر کے عبداللہ بن مبارک اپنے گھر اندر پہنچے۔ گھر اندر جا کے بستہ کھولے آنا، جو تو بستہ کھولیا تے بستے دے وچ قلم سی اپنے نال دے ساتھی دی، جڑا کلاس دا طالب علم ہے، اس کلاس فیلو دی قلم بستے دے اندر ہے۔ عبداللہ بن مبارک نے اے نہیں خیال کیتا چل یار رات ہی گزارنی ہے، سویرے جانا ہے تے دے دیاں گے۔ راوی بیان کر دے عبداللہ بن مبارک نے اومیں بستہ بند کیتا ہے تے واپس مدرسے وال تور پیندے نے۔ مدرسے آئے، پتہ کیتا وہ بھی چھٹی لے کے گھر نو چلا گیا ہے۔ عبداللہ بن مبارک نے مدرسے تو دے گھر وال رخ کر لے ہے، جا ان دی کنڈی کھڑکائی ہے تے دا باہر نکلے ہے، کہنے لگا ویرا قلم لے لو، اپنی قلم لے لو۔ وہ کہنے لگا عبداللہ یار مدرسے ہونا سی اوتھے دے دے میں کہندا یار مینوں تے اپنے سادہ نہیں پتا باہر ہونا ہے کہ نہیں، تو مدرسے ہون دی گل کرنا ہے۔ اللہ اکبر، غور کرو سونیا، توجہ کرنا، کیو جیاں ہستیاں دنیا تے گزر گئیاں نے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگو کائنات اندر بسنے والے انسانوں، اسی اج کسے دا مال چوری کرنا، جناب انہوں خبر نہ ہون دینا، چپکے نہ جناب اٹھا لینا، اسی انہوں جناب بڑا مارکا سمجھنے ہیں۔ اللہ اکبر، لا غور کر سونے توجہ کرنا، پاک پیغمبر فرمان دے لا تعودن الحقوق الى اہلہا یوم القیامہ۔ ایتھے دے لو، ایتھے دنیا پہ دے لو، چنگے رہ جاؤ گے۔ اللہ اکبر، لا جڑا ایتھے نہیں دے گا، پاک پیغمبر فرمان دے نے کل قیامت والے دن تے انہوں ضرور ہی دینا پئے گا، اتھے تے ضرور دینا پئے گا۔ تے اتھے دنیا دی چیزاں لب جان گیا نہیں، اتھے انسان نو بدلہ دیتا جائے گا تے نیکی دی صورت اندر دیتا جائے گا۔ اللہ اکبر، اللہ۔ اور میرے ویروں غور کیجئے، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پہلے اس بندے دا ذکر کیتا ہے جیڑا دعوے دار ہے آ چیز میری ہے، حالانکہ او دی نہیں، او دے بھائی دی ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے ایسے دعوے دار دا میں محمد نال کوئی تعلق نہیں، تعلق۔ ہن غور کرنا میرے ویر، دوسرا بندہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات اندر بسنے والے انسانوں، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی بیان فرماندے نے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال من غش فلیس منی۔ محبوب نے فرمایا جڑا کسی نو دھوکھا دیندا ہے او دا ساڈے نال کوئی تعلق نہیں۔ سب تو بڑا دھوکے باز شیطان ہے۔ پوچھو کہ دلیل کی ہے؟ حضرت آدم اور اماں دی حوا نو سب تو پہلا دھوکھا اس بندے نے جنت اندر دیتا۔ سب تو پہلا دھوکھا
جنت دے اندر دیتا اس بندے نے بھی تسی یہ پھل دا درخت جناب درخت دا پھل کھا لو اللہ اکبر ہمیشہ ہمیشہ تسی فرشتے بن جاؤ گے جنت جو تو کوئی نہیں کر سکتا کوئی بھی حضرت آدم تے اماں دی حوا نو دھوکھا دیتا سب تو پہلے مسئلہ کی ثابت ہویا جڑا دھوکھے باز ہے وہ انسان نہیں بلکہ شیطان صفت انسان ہوتا ہے غور کیجئے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تی اللہ دا قرآن نازل ہو رہے ہیں اللہ خالق کائنات فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا او ایمان والو اللہ کو ڈرے آجے تے قولو قولا سدیدا گل بھی سیدھی سیدھی کرے آجے ہیر پھیر نہ پایا جے اکثر علماء اہل حدیث جس وقت نکاح پڑھا دینے ادو تلاوت کیتی جاندی ہے آئے اللہ اکبر مطلب کیے آج دو خاندان اکٹھے ہو رہے ہیں آپس دین آج دو خاندان اکٹھے ہو رہے ہیں اللہ فرمان دینے اللہ کو لوگ ڈرے آجے تے گال سیدھی سیدھی لوگ بڑا بڑا دھوکھا کر جاندے نے بھائی بڑا بڑا دھوکھا کر جاندے نے اے کوٹھی ساڈی ہے بیاہ تو بعد پتہ لگ دے کرائے دی سی لوگ بڑا بڑا کچھ کر جاندے نے اللہ فرماندے نے قولو قولا سدیدا گال سیدھی سیدھی کرے آجے اللہ جی گال سیدھی کرانگے فائدہ کی ہوئے گا فرمایا یصلح لکم اعمالکم جے کوئی معاملہ خراب ہوئے گا سچ بولن دی وجہ کر کے میں رب تو اڈے سارے بگڑے بھی سدھے کر دیا گا اللہ پر ایتھے کون بول رہا ہے مولوی صاحب جنی دیر تک گل جے پھل لانا پائیے گل بن دی نہیں میرے ویر غور کرنا توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان صحیح مسلم دے اندر حدیث نمبر 284 میں تیرے سامنے تلاوت کی تیئے دوسری روایت دے اندر صحیح جامع صغیر اندر میرے نبی فرمان دینے من غشنا فلیس مننا جن نے ساڑھے نال یعنی مسلمانہ نال دھوکھا کیتا ہو دا ساڑھے نال کوئی تعلق نہیں حدیث دا پاس منظر اے وے میرے پاک پیغمبر علیہ السلام چل دے ایک دن بازار دے اندر پہنچے پاک پیغمبر علیہ السلام نے اناج دے انج کر کے ڈھیر لگے ہوئے ویکھے ایک اناج دے ڈھیر دے کول میرے پاک پیغمبر علیہ السلام پہنچے نا انج میرے مصطفیٰ نے دے اندر ہاتھ داخل کر دیتا ہے جدو پاک پیغمبر علیہ السلام نے ہاتھ داخل کیتا نا میرے محبوب دے ہتھاں نو پانی محسوس ہویا گلا اناج محسوس ہویا پاک پیغمبر علیہ السلام نے اوپروں پیچھے ہٹایا ویکھیا اوپر خشک اناج تھلے تر اناج پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بیا کی معاملہ سونے محبوبہ میں بیچن واسطے اناج رکھیا سی بارش پہ گئی گلا ہو گیا میں جو سکا پا چھڑے ہے قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے سوداگرو سودا بیچن والے ہو اللہ دی قسم اج بازاروں پھل لین واسطے جاؤ انج ہتھ پھیر دے نے بندے دے نال ہتھ دی صفائی کر دے پتہ نہیں لگن دے بندے نو کی ہو گیا ہے پیسے چنگے دے لے کے دے ماڑا دیتا ہے غور کر سونے توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام نے جس وقت معاملہ ویکھیا نا میرے نبی فرماندے نے میرے صحابی جے حلال کھانا چاہنا ہے اپنے بچیاں نو حلال کما کے دینا چاہنا ہے اللہ اکبر اپنے بیوی بچیاں لی حلال کمائی لے جانا چاہنا ہے سکا اناج وکھرا کر دے گلا وکھرا کر نال میرے نبی فرماندے نے من غشنا فلیس مننا جن نے مسلمانہ نالے دھوکے بازی کی تھی او دا ساڑھے نال کوئی تعلق او پا میں آجی بنیا روے او پا میں چودری بنیا روے پا میں وڈیرا بنیا روے جو مردی بن جائے مگر محبوب فرماندے نے او دا ساڑھے نال کوئی تعلق آج لین والے وٹے اور دین والے اور نے معاشرے دے اندر اللہ اکبر انسانیت بیرا روی دا شکار ہو گئی اور پھر کنڈے ایسے نکلائے نہیں اللہ معاف فرمائے اللہ اکبر اللہ او دے پتہ ہی نہیں لگدا کہ بندے نہ کیویں ہاتھ ہو رہا ہے
میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں اللہ اکبر فرمایا من غشنا فلیس منا دکان دے باہر لکھے ہے جن نے کسی نال دھوکھا کیتا ہوتا ساڈے نال کوئی تعلق اندر دودھ چ پانی پائی جاندا ہے اندر جناب مرچاں دے وچ پھاکر لائی جاندا ہے اللہ خوک ہلدی وچ پلیاں اٹا پی کے پائی جاندا ہے کوئی پرواہ ہی نہیں نمک دے اندر پتھر پیس پیس کے پائی جاندا ہے اج دا مسلمان غور کر سونے توجہ کرنا کی تھے یاد ہے مولانا ابراہیم خادم رحمہ اللہ فرمایا کر دے سن کوئی بھی شعبہ خالی نہیں ہر طرف ملم سازیے جا ویکھ تجارت پیش نو سب دھوکھا تے ٹھگ بازیے کوئی پورا تول نہ تول دائے مار کے ڈنڈی رازیے سیر داتن پا پلے پاوے اے اجے بھی بڑا فیاضی فرمان محمد مدنی تو اج دنیا مکھ بھوا رہی ہے مینوں کہندے نے چپ کر بولی نا اے قوم ترقی تے جا رہی ہے حج کر لیا پاکستانیاں نے بن حاجیاں دی گئی بستی اے دکان تے حاجی بیٹھے نے جی بڑی مبارک ہستی ہلدی دیاں گنڈیاں مہنگیاں نے پیسی ہوئی ہلدی سستی جے وجہ پوچھو تے آکھ دینے تو ہاڑی عقل فکر دی پستی سب پاکستانی دنیا ساری ایسے ہی طرح کما رہی ہے مینوں کہندے نے چپ کر بولی نا اے قوم ترقی تے جا رہی ہے دودھ کھرا بازاروں نہیں ملدا پئی دنیا تلیاں مل دیے جے بازاروں نہیں لبدا تے گھراں والے بھی معاف نہیں کردے رات نوں دودھ چویا تو انہوں فریج وچ رکھ دیتا ہے اللہ سویر نو جنی ملائی وغیرہ اتے کٹھے وہ سائیڈ تے کر لی باقی دودھ بیچ چھڑیا کمال نہیں کر دیتی لوگاں نے اگے لوگ دودھیاں نو ماڑا کہندے سن اوے ہن گھراں دے اندروں دودھ خالص نہیں جے ملدا اوے دودھ کھرا بازاروں نہیں ملدا پئی دنیا تلیاں مل دیے اوے گھی پاکستانی کھا لئیے تے 8 دن چھاتی جل دیے اللہ اکبر لائے من 600 روپے دا بالن ہے اگ بالے امول نہ بل دیے جے دال لئیے کت چاڑتے او 6 گھنٹے نہیں گل دیے کہندے نے ایک دوجے نو بس قوم میری دن راتی لٹی جا رہی ہے مینوں کہندے نے چپ کر بولی نا اے قوم ترقیاں پا رہی ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عبداللہ ابن مسعود بیان فرماندے نے صحیح ابن حبان اندر روایت میرے پاک پیغمبر علیہ الصلوۃ فرماندے نے من غشنا فلیس منا المکر والخداع فی النار فرمایا جن نے دھوکھا کیتا او دا ساڈے نال کوئی تعلق نہیں اور اگے فرمایا پاک پیغمبر علیہ السلام نے فریب اور دھوکھا بندے نو جہنم دی اگ اندر لے جائے گا حضرت قیس بن سعد رضی اللہ تعالی بیان فرماندے نے میں پاک پیغمبر علیہ السلام دی زبان سے جدو حدیث سنی نا کہ مکر اور دھوکھا جہنم اندر لے جائے گا فرمان لگے ادو پیچھے میں توبہ کر لی ورنہ میرے نال ود کے مکر جانن والا بندہ کوئی نہیں پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں
کائنات دے اندر بسنے والے انسانوں اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ کسی نال دھوکا کر دے اللہ اکبر فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ اکبر دی کمر دے پیچھے ایک جھنڈا گڑ دیتا جائے گا ان دے اوپر لکھ دیتا جائے گا وہ دھوکے باز جا رہے ہیں ایتھے تے جناب داڑھی ساڈا سارا کچھ لکائی پھر دیئے نا ایتھے تے پگڑی سانو لکائی پھر دیئے ایتھے سفید لباس ساڑیاں خوبیاں جناب جڑیاں لوگاں دے سامنے ہونیاں نے انہاں دے تے پردہ پائی پھر دا ہے نا پر اتھے کچھ نہیں ہونا اتھے انسان شیشے جی طرح سامنے آ جائے گا اے کرتوتاں سانے دے اللہ اکبر غور کر سونے توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا ہے دوسرے نمبر تے فرمایا غور کرنا میرے ویر توجہ کرنا پہلے نمبر تے یاد ہوئے گا میں کیڑا بندہ بیان کیتا پہلے نمبر تے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دو بندے میں بیان کر چکا تو آڑے سامنے جنہ دے بارے میرے مصطفیٰ نے فرمایا انہاں دا ساڑھے نال کوئی تعلق نہیں پہلا بندہ ہو سی کہ جیڑا حق چیز کسے دیئے تے دعویٰ کر دے کہ اے میری ہے شاہ کسے دیئے دعویٰ کر رہا ہے میری ہے اللہ اکبر اللہ پاک پیغمبر فرمان دے نے او دا ساڑھے نال کوئی تعلق نہیں دوسرا بندہ ہوئے جیڑا کسی نال دھوکا کردا ہے فراڈ کردا ہے ٹھگی ماردا ہے کسے معاملے دے اندر بھی ہے محبوب نے فرمایا او دے نال ساڈا تعلق نہیں غور کرنا تیسرا بندہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں صحیح البخاری دے اندر حدیث نمبر 238 میں میرے سامنے تلاوت کرن لگا ہوں حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی بیان فرما دینے پاک پیغمبر علیہ السلام فرمایا من حمل علینا الصلاح فلیس منا فلیس منا پاک پیغمبر علیہ السلام دا دوسرا فرمان صحیح مسلم دے اندر من صلی علینا السیفا فلیس منا تیسری حدیث ابن حبان دے اندر من رمانا بالنبلی فلیس منا فلیس منا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے جن نے اپنے مسلمان بھائی دے اوپر ہتھیار یا اسلحہ تانیا او دا ساڑے نال کوئی تعلق او دا ساڑے نال کوئی تعلق نہیں یہ تو گل گل تے بدوکا نکل آندی ہے گل گل تے اسلحہ باہر آ جاندا ہے اللہ اکبر لبار پانی لاؤن گئے گل بنی کوئی چوکلی مارن واس او میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا غور کرنا میرے ویر توجہ کرنا فرمایا جن نے اپنے مسلمان دے اوپر بھائی دے اوپر کوئی چیز تانی جیدے نال او دی جان دا خطرہ ہے فرمایا او دا ساڑھے نال کوئی تعلق نہیں پاک پیغمبر علیہ السلام نے 3 چیزاں دا نام لیا اللہ اکبر اللہ ایک آلات حرب دوسرے نمبر تے پاک پیغمبر علیہ السلام نے تلوار دا نام لیا تیسرے نمبر تے محبوب نے نیزے دا نام لیا اللہ اکبر اللہ جڑی سوٹی دی اوپر پھالا لگایا جاندا ہے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے غور کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں اللہ اکبر پاک پیغمبر فرماندے نے جن نے ساڑے تیر چلایا او دا بھی ساڑے نال کوئی تعلق نہیں دے اللہ اکبر غور کر سونے توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان سے مسلم دے اندر میرے محبوب فرمان دے نے یصیب احدم من المسلمین منہا بشین فرمایا کوئی ایو جی شے اپنے ویر والا سدھی نہیں کرنی جدے نال انہوں دکھ پہنچے انہوں مصیبت آوے پریشانی آوے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے من اشار الى اخیہ بحدیدت فإن الملائکۃ لعنہ حتی
व इन कान अखाहु लिअबीही औ उम्मीही। मेरे पाक पैगंबर दा फरमान सही मुस्लिम दे अंदर है। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जिन्ने अपने भाई वाल लोहे दी कोई चीज उठाई इशारा कीता मारन वास्ते, पाक पैगंबर फरमांदे ने भावें ओ मां होवे, भावें बाप होवे, भावें वीर होवे, कोई रिश्तेदार होवे, पाक पैगंबर फरमांदे ने जेड़ा किसे वाल कोई चीज चुकदा है, महबूब फरमांदे ने आसमानां दे फरिश्ते ओदे ते अल्लाह दियां लानतां भेजदे ने। ओ बंदा लानती है जेड़ा किसे वाल लोहे दी चीज उठांदा है। अल्लाहु अकबर। हुन गौर कर सोने तवज्जो करना, मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दियां हदीसां मेरे तेरे वास्ते ने। अल्लाहु अकबर किसी और मखलूक वास्ते ते नहीं ने। अल्लाहु अकबर। मेरे वीर गौर करना, मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मना फरमाया। अज लोग अपनी जिंदगी नाल खिलवाड़ पे करते हैं। एक मौत पै गई है, ऐप टिकटॉक ने आके कई जवानों दी जिंदगियां बर्बाद कर दित्तियां, कई मावां दे लाल खुस गए। अल्लाहु अकबर। कई बच्चे यतीम हो गए। जनाब वीडियो बनाने की खातिर पिस्टल रखे इथे हाथ घोड़ा नपया गया, गोली वजी चल अगले जान। अल्लाहु अकबर। गौर कर सोने तवज्जो करना, मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने लोगों कायनात के अंदर बसने वाले इंसानों, अल्लाहु अकबर। ला फरमाया अपने किसी मुसलमान भाई वाल किसी चीज का इशारा नहीं कर, हत्ता के पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया तुसी रश विचों गुजरदे पे हो, तुहाडे कोल तीर तीर पकड़िया होया। पाक पैगंबर फरमांदे ने जेड़ा ओदा नोक वाला सिरा अपने हाथ अंदर पकड़ लो, नोक वाला सिरा अपने हाथ अंदर पकड़ो ताकि किते एवें ला इल्मी दे अंदर किसे नू लग के जख्मी ना कर दे। पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मना फरमाया। अल्लाहु अकबर। सफ़े अव्वल दे नमाजी भी, हाजी भी, नमाजी भी, अल्लाह सौमो सलात दे पाबंद भी, अल्लाहु अकबर दे लोगां दा खून मोढियां ते चक्की फिरदे ने। अल्लाहु अकबर। कई की कत्ल नाल लई फिरदे ने। गौर कर सोने तवज्जो कर, मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जे गौर करना दरा चौथा बंदा मैं तेरे सामने जिक्र करना चाहना। पाक पैगंबर फरमाते ने लैसा मिन्ना मन खब्बबा इमरातन अला ज़ौजिहा। घरां दे घर उजड़े पे ने जनाब, खानदानां दे खानदान बर्बाद हो गए, मियां बीवी दी आपस अंदर नहीं बनी, इधर ले इधर ते इधर ले इधर, शादियां तो भी गए ते फौतगियां तो भी गए। अल्लाहु अकबर। अल्लाह मेरे वीर गौर करना, पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया अल्लाहु अकबर। अल्लाह अगर कोई ऐसा मामला है वे फरमाया आशिरूहुन बिल मारूफ। बाज़ औक़ात बीबियां दे मजाज अखड़ जे हुंदे ने, अल्लाह दा कुरान कहंदा इस वजह करके इन्हों अपने तो अलहदा ना करो बल्कि इन्हों दे नाल अच्छे तरीके नाल जिंदगी बसर कर लो। अल्लाहु अकबर। अल्लाह गौर करना मेरे वीर तवज्जो पर, मामला ये वे इत्थे बच्ची दी शादी कर दी जाती है, अल्लाहु अकबर। फिर उन्होंने उस घर का जासूस बनाया जाता है, उस घर का जासूस बनाया जाता है। इस घर में किवें कुछ साह लैंदा है वो भी सानू रिपोर्ट मिले, किहड़ा कोई गल करदा है वो भी रिपोर्ट मिले, फिर वो भी जासूसी का पूरा हक अदा कर दिए जिवें ISI ने ट्रेनिंग दे के भेजा होता है। एक एक पॉइंट नोट करके जनाब भरावां नूं दसेगी, प्यो नूं दसेगी, अपने दीगर रिश्तेदारां नूं दसेगी, जिद्दी वजह करके मामला बनता है कि आपस अंदर इख्तलाफ बन जाते हैं। पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान गौर करे आज सोने वीरा तवज्जो करना, और इहदे अंदर बड़ा किरदार पेके अदा कर दे। पुत्र टेंशन नहीं लैनी, तेनू तेरी वाह वाल वेखण तेरा काम है फोन करना, वेखी असीं अपड़दे किवें लै तुसां जंग फतह करनी उत्थे जाके
او دعا کرو اللہ پاک بچی نو سکھ نال نصیب نال اللہ پاک زندگی گزارن دی توفیق دے دے۔ اللہ اکبر اللہ۔ نہیں پتر تیرا کام فون کرنا دیکھی اسی اپڑ دیکھی میں۔ اور میرے ویر میرے پاک پیغمبر دا فرمان سن لے، میں تینوں اپڑن تو روک دا نہیں۔ اللہ اکبر اللہ کھواری اپڑ جو مردی کر، مگر حدیث مصطفیٰ دی سن لے۔ پاک پیغمبر فرمان دینے لیسا من من خبب امراتن علی زوجہا۔ پاک پیغمبر فرمان دینے ایک بندہ ہے اللہ اکبر اللہ عورت نو بیوی نو دے خامد متعلق ابھار دے، تیرا بندہ اینجے تیرا بندہ اینجے، او کو بندہ او دے کل دا شہی کوئی نہیں ہوتا، فلانے او نکھٹو ہے، او یہ کردہ وہ کردہ۔ پاک پیغمبر فرمان دے نے بیوی دے کنہ دے اندر ہی جی گل پیج دے، اس عورت دے کنہ دے اندر انو جناب ابھار دے خامن دے خلاف۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے کائنات والے او گواہ ہو جاؤ یو جے بندے دا ساڑے نال کوئی تعلق نہیں۔ حالانکہ شیطان بڑا خوش ہوندا ہے کدوں جدو میاں بیوی دا آپس اندر اختلاف بندا ہے۔ محبوب دا فرمان ہے، پاک پیغمبر فرمان دے نے صبح صبح نا شیطان ڈیوٹی لاؤندا ہے اپنے چیلیاں دی، جاؤ بھائی فلاں فلاں کام کر کے آؤ۔ اے واپس آندے نے کو آندا میں اوتھے لڑائی کرایا، کہندا بہ جا، کو آندا میں اوتھے جناب جھگڑا کروایا، کہندا تم ہی بہ جا، میں قتل کروایا، کہندا بہ جا۔ پاک پیغمبر فرماندے نے ایک ہوندا ہے نا وہ کہندا استاد جی اج بڑا چنگا کام کر کے آیا، کہندا کی کر آئے ہو، کہندا ہسدا وسدا گھر سی میاں بیوی نو میں جدا کر آیا۔ محبوب فرماندے نے اٹھ کے کھڑو جاندا اینو سینے لاوندا، کہندا بندے دے پتراں دا کام تے تو ہی کر کے آیا۔ شیطان راضی ہوندا ہے جدوں کار اجڑدا ہے، اور کچھ شیطان صفت لوگ موجود ہوندے نے گھراں دے اندر جڑے گھراں دا سکون برباد کرنے والے ہوندے نے۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے من خبب علی امر زوجتو فلیس منا۔ پاک پیغمبر فرماندے نے جس بندے نے بیوی نو دے خامد متعلق بد زن کیتا، او دے جناب کان دے اندر کوئی ایسی گل کیتی جدی وجہ کر کے انہاں اندر چپکلش ہو گئی ہے، پاک پیغمبر فرماندے نے فلیس منا فلیس منا، او دا میں محمد نال کوئی تعلق نہیں ہے۔ اللہ اکبر غور کر سونیا توجہ کرنا، اج گھران دے گھر اجڑے پینے، اللہ اکبر لا قبیلیاں دے قبیلے برباد ہو گئے نے، اللہ اکبر صرف شیطان دی حرکتاں دی وجہ کر کے۔ اور میرے ویر غور کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ اکبر اگر عورت دے اندر کو کمزوری ہے بھی ہے اچھے طریقے نہ زندگی بسر کر لو۔ اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام نے نیک صفت بی بی دی خوبی بیان فرما دیا۔ محبوب فرما دے نے المرات اذا صلت خمسها وصامت شهرها وحفظت فرجها وطاعت بالها۔ پاک پیغمبر فرما دے نے کہ بی بی گھر دی چار دیواری اندر ہے کہ چار کم کرے۔ پاک پیغمبر فرما دے نے غور کر سونیا توجہ کرنا، پانچ نمازاں پڑھے، رمضان دے روزے رکھے، اپنے وجود دی حفاظت کرے، اپنے سر دے سائیں دی عزت کرے، او دا احترام کرے۔ اللہ اکبر محبوب فرمان دے نے کل قیامت دا دن ہوئے گا، اللہ اس بی بی واسطے جنت دے 8 دروازے ہی کھول دیندے نے، اللہ جنت دے 8 دروازے کھول دیندے نے۔ اللہ اکبر اللہ سونے ہو جے انو جناب بیاہ کے اپنے گھر اندر لے آئے ہو، اللہ اکبر اللہ او دو اکھاں تے پٹی نہیں سی بننی، او دو رنگ ویندے اج رنگ دے تانے نہ دیا کر، او دو قد ویکھے اج قد دے تانے نہ دیا کر، او دو مال ویکھے اج مال دے تانے نہ دیا کر۔ اگر وہ اپنا سارا کچھ چھوڑ چھاڑ کے تیرے لڑ لگ گئی ہے تے عاشروہن بالمعروف فی دے تحت دے نہ زندگی بسر کر۔ اللہ اکبر اللہ اچھے طریقے نہ زندگی دے دن گزار لے۔ غور کری سونیا توجہ کری نا، کہن والا اپنی انداز اندر کہیں دے اے سانو دسیا نبی سلطان
بیوی دا اونچا شان سانو دسیا نبی سلطان بیوی دا اونچا شان کیتا رب نے قرآن چ اعلان بیوی دا اونچا شان اور نیک بیوی ادا دین پاک پیغمبر نے فرمایا شادی کر لو تو اڈا ایمان مکمل ہو جائے گا فرمایا نیک بیوی ادا دین اے تیرے لئی تسکین تیرے گھر دیے امین حدیث رسول تے کار یقین نبی پاک دا سن فرمانے سانو دسیا نبی سلطان بیوی دا اونچا شان بیوی دا دل دکھانا نہیں اے دے ماپیاں نو تڑپانا نہیں یار ساڈی بیٹی کسے دے گھر بہو بن کے چلی جائے انہوں دکھ ہوئے پریشانی ہوئے اللہ اکبر کی میں بندہ پریشان ہو جاندہ کلپتا ہے یار جڑی تیرے گھر اندر آئی ہے بھی تے کسے دی بیٹی تے کسے دی بہنے نا اور بیوی دا دل دکھانا نہیں اے دے ماپے انہوں تڑپانا نہیں انہوں گالاں کا ڈروانا نہیں اے دے اتے ظلم کمانا نہیں سانو دس دائے قرآن سانو دسیا نبی سلطان بیوی دا اونچا شان اور بوٹا پیار والا اینو وڈنا نہیں اور بوٹا پیار والا اینو وڈنا نہیں اینو گھر دے وچوں کڈنا نہیں کر نیت اینو چھڈنا نہیں رب کر دے گا کم آسان سانو دسیا نبی سلطان بیوی دا اونچا شان اور اے بھی کسے دے گھر دی جمی ہے اے بھی کسے دے گھر دی جمی ہے انو سمجھی نہ تو نکمی ہے تیری بیوی نہ کمی ہے کمی نہیں سمجھنا کردہ اور تیری بیوی نہ کمی ہے تیرے بچیاں دی بننی امی ہے انو کری نہ تو پریشان سانو دسیا نبی سلطان بیوی دا اونچا شان میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لیسا من خبب امرتن علی زوجہا فرمایا لوگوں کائنات اندر بسنے والے انسانوں باہر کرسی دیو ماسٹر صاحب کرسی چوکے دیو باہر اللہ پاک ماسٹر صاحب نو صحت والی زندگی عطا فرمائے اللہ پاک تمام بیماریاں دور فرمائے باہر کرسی دل جا گئے غور کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لیسا من خبب امرتن علی زوجہا فرمایا جڑا بیوی نو جناب دے ذہن دے اندر بدگمانی پیدا کر دے جڑا بیوی دے ذہن اندر دے خامد دے متعلق برے لفالقاب جناب برے خیالات پیدا کر دے پاک پیغمبر فرماندے نے فلیسا من اس بندے دے نال ساڈا کوئی تعلق نہیں ہے غور کریوں سونیا توجہ کری میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اللہ اکبر محبوب کائنات نے 5ویں نمبر تے بندے دا ذکر فرمایا پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان لیس من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا پاک پیغمبر فرماندے نے لوگوں جڑا ساڑھے چھوٹے آنتے شفقت نہیں کردہ وڈے آندہ احترام نہیں کردہ او دا ساڑھے نال کوئی تعلق او دا ساڑھے نال کوئی تعلق نہیں کوئی بچہ نظر آ جائے اسی یہیں بیکھی دا ڈری میں درہ چارہ روندہ رہے کارنو پاس جاندہ ہے قربان جاما میرے مصطفیٰ دا کردار
پاک پیغمبر گلی چے نکل دے نا باہر، محبوب گلی چے نکل دے پاک پیغمبر، بچے دوڑ دوڑ کے آندے پاک پیغمبر نال سلام مصافہ کرنے واسطے، محبوب گلی اندر بہ جاندے پاک پیغمبر اور انج بازو پھیلا دیندے، بچے دوڑ کے آندے میرے مصطفیٰ دے سینے نال لگ جاندے۔ اللہ اکبر اللہ، پاک پیغمبر تشریف فرما سن، حسنین کریمین آئے، میرے پاک پیغمبر علیہ السلام نے انج کر کے محبوب نے سینے نہ لایا، متھے تے بوسا دیتا ہے، ران تے بٹھایا میرے مصطفیٰ نے۔ اللہ اکبر اللہ، ایک صحابی کول کھڑا ہے، سونے میرے بچے نے میں کدی انہوں نے پیار نہیں کیتا، قربان جاواں میرے مصطفیٰ غصے اندر آ گئے، فرمایا جے تیرے سینے وچ دل کوئی نہیں تے میں محمد دا قصور تے نہیں، تے جڑا چھوٹیاں تے رحم نہیں کردا او دے تے رحم کیتا ہی نہیں جاندا۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حسن و حسین نو ویکھیا تے میرے نبی نے ممبر چھڑ دیتا ہے۔ اللہ اکبر، جب وڈیاں بھی گل آئیے، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، کچھ لوگ آندے نے پاک پیغمبر دے نال گل بات کرنا چاہندے نے۔ اللہ اکبر، انہاں گل بات کرن والیاں دے اندر سیانے لوگ بھی ہے نے، نوجوان قسم دے لوگ بھی نے۔ اللہ اکبر، سارے بیٹھے ہوئے نے میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے۔ اللہ اکبر، ایک جناب نوجوان لڑکا کھڑا ہو جاندا ہے گل کرنے واسطے۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کبیر، فرمایا تو بہ جا، اپنے کسے وڈے نو کہہ میرے نال گل کرے۔ اب وڈیاں تو ابتدا کر، سیانیاں تو ابتدا کرے گل کرن۔ اللہ اکبر اللہ، وڈیاں دی موجودگی وچ چھوٹیاں نو بولن دا حق تے کئی وڈیرے بھی جدو بول دینے اللہ معاف کرے پورا ہی توڑ دینے ہیں۔ اللہ اکبر، غور کر سونیا، توجہ کرنا۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں البرکت ما اکابرکم، فرمایا تہاڈے وڈیاں دے اندر برکت ہے، جس گھر اندر کو وڈیرا ہے بھی اس گھر اندر برکت بڑی ہے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے او کائنات دی اندر زندگی بسر کرنے والے انسانوں، اللہ اکبر، میرے محبوب نے فرمایا کائنات دی اندر بسنے والے انسانوں لیس من امتی، غور کرے آجے حدیث سنے آجے، فرمایا لیس من امتی، ادھر پاک پیغمبر نے فرمایا لیس من، ادھا ساڑھے نال کوئی تعلق نہیں، ادھر میرے نبی فرمان دینے لیس من امتی، او میری امت وچوں ہی نہیں ہے، او میری امت وچوں نہیں۔ سونے کون؟ فرمایا من لم یجل کبیرنا ویرحم صغیرنا ویعرف لعالمنا، پاک پیغمبر فرمان دینے جیڑا ساڑھے وڈیاں دی عزت نہیں کردا، نکیاں تے رحم نہیں کردا، تے میری امت دے علماء دا احترام نہیں کردا، پاک پیغمبر فرمان دینے لیس من امتی۔ پاک پیغمبر دا فرمان صحیح ترغیب دے اندر ہے، حدیث نمبر 101 میں تلاوت کی تیجے، پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمایا، ان غور کریوں سونے توجہ کرینا، میں 6واں بندہ تیرے سامنے ذکر کروں۔ پاک پیغمبر علیہ السلام فرمان دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں، محبوب فرمان دینے لیس من تشبہ بالرجال من النساء ولا من تشبہ بالنساء من الرجال، پاک پیغمبر دا فرمان سی جامع صغیر دے اندر میرے نبی فرمان دینے لوگوں کائنات اندر بسنے والے انسانوں، فرمایا جیڑا مرد عورتاں دی مشابت کر دے تے عورت مرداں دی مشابت کر دیئے فلیس منا، او دا ساڑھے نال کوئی تعلق نہیں جے۔ پاک پیغمبر علیہ السلام فرمان دینے کائنات اندر بسنے والے انسانوں، محبوب نے فرمایا اللہ خالق کائنات اس بندے وال نظر رحمت نہیں جے کر دے جیڑا بندہ اپنی چادر سلوار گٹیاں تو تھلے رکھ دے۔ پاک پیغمبر نے عورتاں دے متعلق فرمایا ایک بلس کپڑا باہمیں زمین پہ چھڑ دے مگر پیر نظر نہ آوے۔ آج مرداں بیاں چادراں سلواراں گٹیاں تو تھلے، بیبیاں ادھی پنڈی تا کپڑ گئیاں نے جی اگے جان دے بھی ارادے نے۔ اللہ اکبر، غور کر سونیا پھر میں قائم داک رکھنا، میرے مصطفیٰ نے فرمایا لیس من من تشبہ بالنساء من الرجال
جیڑی گل کر رہے ہیں او دا ثبوت دین واسطے تیار ہاں۔ اللہ اکبر، لا میں پڑی تڑی گل نہیں کردا پیا جے۔ پاک پیغمبر فرماندے نے مرد عورتاں دی مشابہت نہ کرے، عورتاں مرداں دی مشابہت نہ کرن۔ ایتھے گھراں دی اندر بیبیاں مرداں دے کپڑے پا لیندیاں نے، بیبیاں مرداں دی جُتی پا لیندیاں نے۔ پاک پیغمبر نے فرمایا او دا ساڈے نال کوئی تعلق نہیں، بلکہ ماں پاک پیغمبر نے انہاں تے لعنت فرمائی جے۔ غور کریو سونیا، توجہ کرینا، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے 7ویں بندے دا ذکر کیتا جے۔ غور کرنا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگو کائنات دی اندر بسنے والے انسانوں، من را حیتن فلم یقتلها مخافت تلبیہا فلیس منا فلیس منا۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایک بندے نے ساپ ویکھیا، ساپ جا رہے ہیں، ایک کے جا دو جا رہے ہیں۔ معاشرے دے اندر ایک بات مشہور ہے، جوڑا سپاں دا ہووے انہوں کدی نہ مارو، ایک مارو گے دوجا بدلہ لے گا۔ غور کری، میرے پاک پیغمبر فرماندے نے جس بندے نے سانپ دیکھے، سانپ ویکھن تو بعد ڈر گیا، اپنے دل اندر خوف لے آیا بھی میں ایک مار دیں گا دوجا میرے کو بدلہ لے گا۔ پاک پیغمبر فرماندے نے جدے دل اندر ایک خوف پیدا ہو گیا، انہیں سانپ نو قتل نہیں کیتا۔ پاک پیغمبر فرماندے نے فلیس منا، او دا میں محمد نال کوئی تعلق نہیں جے، کوئی بدلہ نہیں جے سانپ لیندے، کوئی گل نہیں جے، بالکل غلط بات ہے۔ پاک پیغمبر نے فرمایا سپ جتھے لب جائے مار دیو، ایک ہووے مار دیو، دو ہون تین چار جتنے نے مار چھڑو۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اس ڈر دی وجہ کر کے سپ نہیں ماردا، ایدہ دوسرا میرے کو بدلہ لے گا۔ فرمایا فلیس منا فلیس منا، او دا میں محمد نال کوئی تعلق نہیں۔ آؤ سونےو پاک پیغمبر دی رفاقت چاندے ہو، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ فرمایا رفاقت چاندے ہو نبیان دی، صدیقان دی، شہداء دی، صالحین دی، تو اطاعت مصطفیٰ دی کرو، حکم عرشاں والے رب دا منو، فرما برداری میرے مصطفیٰ دی کرو۔ جدو انسان دی زندگی ایسی گزرے گی، اللہ اکبر، ادھرو جان نکل رہی ہوئے گی، ادھرو پیغام آ رہا ہوئے گا، یا ایتھا النفس المطمئنہ ارجی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ مطمئن جان چل اپنے رب والو، تیرے تے راضی، تو دے تے راضی ہو جا، اللہ نے تینو جنت دے دیتی ہے۔ ایک کدو سانو ایسی آواز آن گیا جدو ساری زندگی انج گزرے گی، مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا۔ اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرما دے، وما توفیق الا